دی قدر کرتے ہوئے ایک چھوٹا جا ہور کتا اور شاہ لالے دی شان دے وچ بشر نو لہبے خدا بڑھا کے خدا نے اعلیٰ مقام دیتا بشر نو لہبے خدا بڑھا کے خدا نے اعلیٰ مقام دیتا جہندے قدمہ تے سر جھکا کے فرشتیاں نے سلام دیتا بشر نو لہبے خدا بڑھا کے خدا نے اعلیٰ مقام دیتا جہندے قدمہ تے سر جھکا کے فرشتیاں نے سلام دیتا زندگی دے کے تے اپنے بندے نو رزق صبح تے شام دیتا اے نیکو بدی تمیز دے کے دلہ دے وچ احترام دیتا اے اچھے نیویں دی ونڈ بنا کے چاہت نصیباں دا جام دیتا کسے نو ترے ترے دہاڑے بھکھا کسے نو 100 غلام دیتا بھیج کے کئی نبی مکرم لا الہ دا آکام دیتا اللہ پیادا میں تو وکھرا نہ کئی نو جھکی خاص الخاص پیغام دیتا توجہ اللہ پیادا تو میری بخشش تے شاکر روی آئے میرے بندیاں دا خیال رکھی میں سوچ تیری تو زیادہ دیسا تو جھولی اپنی سنبھال رکھی بڑی مہربانی بہت مہربانی بڑی مہربانی سلامت رہو مہربانی بیٹا جی اے توڑی محبتاں اے رب دی جیت تائیں زمین قائم نظام دنیا تے چل دے رہا بڑی مہربانی اے رب دی اولیاء دے دوارے تے بے کے اے اسی نوکری دے رہے ہیں اللہ تعالیٰ انہاں دے اے دار ہمیشہ وسدہ رکھے اے رب دی دنیا دی اے رب دی جیت تائیں زمین قائم نظام دنیا تے چل دے رانے اے چند تے سورج فلک دے تارے ابھرتے رانے تے ڈھل دے رانے اے رب دی جیتا زمین قائم نظام دنیا دے چل دے رانے اے چند تے سورج فلک دے تارے ابھرتے رانے تے ڈھل دے رانے جے بے وفائی دا انہیر گھلیا وفا دے ڈیوے بھی بل دے رانے جے بے وفائی دا انہیر گھلیا وفا دے ڈیوے بھی بل دے رانے اے نیک نیتی دے کھو حشر تائیں گڑ دے رانے تے چل دے رانے سچے پیڑا کھلوتے رانے کوڑے کوڑا تو مل دے رانے اور کٹگی مارے تا چنگیا بندیاں دا آج بھی دنیا تے کال کوئی نہیں اور گھکے تاجہ دے نال لگ گئے تے ہیرے آدھی سمال کوئی نہیں بڑی مہربانی بڑی مہربانی اللہ تعالیٰ سلامت مہربانی جناب اکمل بھٹو صاحب بہت مہربانی بیٹا اللہ پاک سلامت رکھے لو جی دلتا کچھ ہو ٹائم دی قلت تے تواڈی تھکاوٹا جو مہربانی بیٹا اگر تواڈی طبیعت ہے تو میں نوشی سے مشاعرے تے ایک تو نظم پڑھی آئی اگر تواڈی طبیعت ہے تو میں سنا دینا نہیں تو میں دو چار توڑے پڑھ کے اجازت جی ٹھیک ہے دیکھو جی اسی کسے دے طبیعت گراہ نہیں بڑھنا بوجھ نہیں بڑھنا اسی تواڈے مہمان تسا سانو بلایا ہے ساڈی بھی خواہش ہے کہ اسی تانوں خوش کر کے جاویں میری نظم دا عنوان بھائی ظفر تعلق انسان پیدا ہوتا ہے بچپن ہوتا لڑکپن جوانی آتی جس ویلے جوانی آتی تو بندہ اس لفظ دی گول جو گئے اس تعلق یعنی اس تعلق نو دی سوچ اس دی گول اس دی ڈھونڈ انسان جڑا میں تو انہوں اس تعلق لفظ دے جڑے خرچے یہ دے اتے کے خرچ ہوتا ہے یہ دے لاغ پتر تو انہوں دسڑے میرے کو نظمہ اور بھی نمی ہیں لیکن میرے یہ تھوڑی جی اپنی پسند ہے میں آکے تھے بھی میں جی توڑے گوشت گزار کر دے با توجہ ہے نا جی بات ایک تاڑی مارو میں پتہ لگے دے سلامت رہو حالت سردی تا موسم ہے کوئی نہ بجڑا کچھا ہی پاک بانا کے صدی خان بیٹھے ہو تعلق روز نہیں پڑھ دے
یہ بہت نازک مزاج ہوتے ہیں میرے کو بندے سے ساٹھ کو لفظ ہوتے ہیں تعلق روز نہیں بڑھتے مکمل یہ بہت نازک مزاج ہوتے ہیں کہ ٹوٹ جاوے تو جڑ دے نہیں نوات قابل علاج ہوتے ہیں